السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں، تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جیہدے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ، رج اوہناں دا نظارہ لینے آں۔ چٹ لیندے نئیں کلر نوں اسیں بھکھے، بھوئیں بوجھے دے وچ نئیں پا لیندے۔ کرو فکر نہ مالکو مہربانی، جھٹ بیٹھے آں رڑے تے واہ لیندے۔ ستا مویا برابر اے کی سی جے، ہجھ مار کے ذرا جگا لیندے۔ جی کڈھ ورتائی سی جدوں ساقی، میرے لئی وی گھٹ رکھا لیندے۔ کلے کلے نے کھادیاں جا جھڑکاں، جاندے جوڑ کے پرے منا لیندے۔ پہلوں اپنے آپ تے جگت کر کے، اوس پتھر نوں ذرا ہسا لیندے۔ اکھ عاشقاں دی بنگلہ دیش ورگی، چاہن جدوں وی ہڑھ وگا لیندے۔ بن دلاں دے ماریاں وجدے نئیں، آپے موڑ نیں رخ دریا لیندے۔ چغل خور خوشبو دے ساتھ نالوں، کیویں اوس نوں کر جدا لیندے۔ ہو جانی سی مخبری اسیں نئیں تے، بازو پکڑ کے کتے لکا لیندے۔ بھلا کی سی اج وی طور اتے، گھڑی پل لئی مچ مچا لیندے۔ ساڈے دل دا سیت وی لہہ جاندا، اکھ اسیں وی سیک سکا لیندے۔ نئیں ریساں، جواب نئیں کوئی تیرا، واہ واہ بخاریا کہن لوکی۔ شعر سخن دے ونج وپار وچوں، ایدوں ودھ کی ہور کما لیندے۔ چٹ لیندے نئیں کلر نوں اسیں بھکھے، بھوئیں بوجھے دے وچ نئیں پا لیندے۔